یہ مجالس دے رزق تے عزت اضافہ فرما جتنے عزیز بھائی محترم پڑھ گئے نے جنہاں پڑھنا ہے تمام دی حاضری یقین قبول ہے حسین پاک دی اماں تمام نو اجر عظیم عطا فرماوے مذہب شیعہ دی اس تو زیادہ ترقی عطا فرما ساڈے وارث دا ظہور فرما مولا امیر کائنات دی ولایت نصیب فرما آزاداری مظلوم کربلا نصیب فرما 14 دا زوار بنا آل محمد دا واسطہ پردے جڑیاں وارث پردہ انہاں دا پردہ محفوظ فرماوے عزت سعادت کرنے دی توفیق عطا فرما اپنا عقیدہ درست رکھن دی توفیق عطا فرما اللہم صلی علی محمد و آل محمد بابا زب الحمد صلوہ نعرہ تکبیر باہری بھی آ رہے ہیں بس میں مختصر جی حاضری صبح جب بھائی ساجد حسین طبیعت مولا نے نمی زندگی عطا کی تھی حسین دی مجلس دے صدقے نال مجلس حسین نو عام عمل نہ سمجھو ایتھے بیماراں نو شفا مل دی اے او عبادت ہے جس عبادت چ انبیاء مرسلین شامل بے دلیل عبادت ہے اصول دین دی عبادت ہے صلوات پڑھے محمد و آل محمد دی ذات مجلس حسین اس دے سر تساں یا پڑھن والے نہیں ہوندے اے 14 خود تشریف فرماؤ دے اس بات تے کدی شک نہ کیتا کر تیری میری نظر اگر کسی دل چے مغالتا ہے کہ 14 کیویں آؤندے نے جویں تیری نظر خالق نوں نہیں ویکھ سکدی اے اللہ دی اعلیٰ مخلوق ہے قرآن پاک چند جملے میں کیونکہ بھائی ساجد اگر نہ آندے تو پھر تھوڑا پچھے قبلہ ملسی علوی نے کافی تعداد مولا دے پڑھن والے عظیم سارے مدا خان نے مدا خان دی عزت اس واسطے کی تھی کرو کہ آل محمد نے انہوں مقام عطا فرمایا مقام اور مدا خان وہ سب تو بڑا فخر یہ ہے کہ جنہ دسی مدا خان ہیں کائنات دے وارث ہیں تیری میری اک کی ویکھ سکدی ہے 14 نو جڑے عام تیرے میرے دائیں شانے تے یا بائیں شانے تے کرام الکاتبین دی ڈیوٹی لگی ہے تو تے میں اور فرشتہ نو ویکھ سکدے تے جنہ دے صدقے نہ کائنات بنی ہے انہوں تو کس طرح دیکھ سکدے میرے سونے ویرا میرے سجنا میرے مکھنا میرے چند میرے استاد محترم دا پتر وہ عمر چھوٹا ہے تے علم ہے ساڈے تو بہت زیادہ اگے تے مذہب اہل بیت علم چلتا ہے عمر دی کوئی واہ ہی نہیں بندہ 60 سال دا ہوئے تو انہوں وضو نہ ہوندا اس عمر نو کی کرنا سمجھ آ گیا بیڑی عمر ہے من اس عمر نو کی کرنا میں اس واسطے کھڑا ہویا کسی جگہ تے مہربانی کیتی کرو امام دا چھوٹا جا مدا بھی ہاں اس تو بعد امام دا چھوٹا جا زوار بھی زوار حسین دا اتنا مقام ہے مولا رات بھی قافلہ سید علیہ گیا کربلا کچھ لوگ بیئر گئے نے مولا اتھے بے کے جڑی دعا منگو میں نو کسے دا نہیں پتا اے جڑے ذاکر آگ جانا اچھا ہاتھ نعرہ کا مارو تھوڑا ہاتھ زرینہ لگے گا وہ میں اس نے عمل کیتا تھے واقعی میرا ہاتھ مولا دی زرینہ لگے یہ بہت بڑا عمل لے ہاتھ کھڑا کر کے نعرہ مارنا ایک تے غدیر دی سنت ہے اور ایک بہت بڑا عمل ہے اور کوشش کی تیڑا بندہ دا میں 14 دا زوار بنا اور رات نو با وضو ہو کے سمیں اور زیارت امام حسین دے نیت تے وضو کر کے رات نو 2 رکعت پڑھے بندے آندے نے ساڈے منگنے چ دیر ہے ایک کائنات دے شہنشاہ نے بڑا بڑا عمل دستا پیا قرآن تے ہاتھ رکھ کے کسی دی گسامت تو ہٹ کے اگر ملازم ہیں خطیب ہیں کوئی بھی ہیں مولا حسین دیتا ہے نا اپنی کمائی چو اپنے رزق چو 14 دے صدقے نہ سعادت نو خمس عطا کیتا کر ساریاں تیری دعاواں قبول ہو سن معصوم نے فرمایا چھویں لالے ولایت جڑا بندہ آندا میرا رزق گھٹ ہے ایک تے 14 تے صلوات کثرت نہ پڑھے دوسرا 14 دے صدقے نال لوگاں نو نیاز کھوائی کرے بی بی پاک دا فرمان ہے جس گھر وچ مہمان نہیں آندا او گھر نہیں او قبرستان ہے اور مہمان جڑا آوے بھاویں اونوں سادہ پانی پلایا جاوے مولا نے فرمایا او جڑی واپسی اس گھر واسطے دعا کرے زواری واسطے کر جاوے دا او گھر دے زوار بنن گے اولاد واسطے کر جائے گا تو اس گھر چ اولاد نہیں ہے تو اولاد ہوے گی کم از کم سانو کیمرہ لگایا ہے تے سی بڑی متعدد گفتگو کرنے ہیں کہ ایسا ویسا مسئلہ نہ کر دیے کچھ ایسے نام نے
جنہاں نوں بندہ چنگا کر کے لوے اللہ ناراض ہوندا ہے، بیڑے کر کے لویے ساڈے بھائی پولیس والے ناراض ہوندے نے۔ میرے سونے ویرا، میرے مکھنا، میرے چن، مسئلہ امامت یہ قرآن چ بھی واجب ہے، فقہ جعفریہ چ بھی واجب ہے۔ بسم اللہ تو لے کے وناس دے سین تک قرآن بکھر جاوے تے فضائل اہل بیت سمندر رکھنا قرآن دی توہین ہے۔ سمندر دی حد ہے، قرآن تے وارثاں دی کوئی حد نہیں ہے۔ بس اتنے کے جملے اور سن، میں خوش قسمت ہاں اسی ذکر انہاں دا کریے۔ کئی بندے ولایت والے بندیاں نوں ویکھے نا منہ انہاں دا ٹماٹر طرح ہو جاندے۔ علی نو ولی اللہ پڑھنا ہے تو نفرت کرنا ہے، تے نبیاں دے سلطان نو غمے غزی تے مقام تھے 18 ذل حج نو جمعہ دا روز سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے 1,40,000 صحابہ 1,25,000 دا مجمع ہے۔ خالق نے فرمایا ہے جویں ایتھے مجلس ہو رہی ہے، میں تینوں اج غدی دی زیارت کرانا چاہنا۔ رب کائنات دی قسم، جسم کمزور ہے، عقیدہ کمزور نہیں ہے، طبیعت کمزور ہے، نیت کمزور نہیں ہے۔ چھوٹیاں موٹیاں ناراضگیاں گھراں وچ ہی ہو جاندیاں نے، لیکن مومن دی بڑی شان ہے۔ مومن دا جدوں ہاتھ ملاونا تیسرا سی امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا ہوندا۔ مہربانی کیتی کرو، مومن ایک دوسرے دی صلاح اگر کو کردا ہے تے ناراض نہ ہوئے کرو۔ تہاڈا ساڈا رشتہ بہت بڑا ہے، بلادری چھڈ دیویں، علی ان ولی اللہ نہ چھڈی۔ مسئلہ علی ان ولی اللہ ملہ دا ہے ہی نہیں۔ بسم اللہ تو لے کے مناس تے سین تک جتھے آکھیں، کلمے چاکھیں، اذان چاکھیں، صلات چاکھیں، اقامت چاکھیں، تصاوت چاکھیں، اور تو تاجے بھی علی چ شک کیتی بنا ہے۔ نبیاں دے سلطان نے قرآن چ 9 تفسیراں قرآن دیاں، جتنا چ میں نبی پاک دی نماز دے وچ علی ان ولی اللہ ثابت کر سکتا۔ تفسیر صافی ہے، تفسیر یاسی ہے، تفسیر قمی ہے، تفسیر قرآن ہے۔ تیرے پنجے دا معصوم دی گل چ بھائی سازش سا کرے یا اپنے پیو دا نہیں ہے، او دی فنی خرابی ہے، او کسے غلط دن جمے ہے جڑا پاکاں تے شک کردا ہے۔ حضور نے فرمایا اولنا محمد و آسطنا محمد و آخرنا محمد و کلنا محمد۔ ساڈا پہلا بھی محمد ہے، درمیان والا بھی محمد ہے، ساڈا آخری بھی محمد ہے، اسی سارے دے محمد ہیں۔ پنجویں لالے والے ایک گل کر لے سن، ایک صحابی اٹھے ہے وقت ہے مولا جدو تسی سارے بھائی ساجد حسین امام حسین رنگ لوے، جیڑا کوئی ذاکر نال حسد کرے اس کمینے آپ ہی کر رکھا ہونا ہے، اس نے ذاکر کا کوئی گھر۔ اے چھوٹے موٹے تیری کلاس اچنے پاک بی بی دے سارے ہی ذاکر نے، حسین دی اما پتہ نہیں کدے تے راضی ہے۔ وڈے نکیاں نال پیار کیتے نے کہ نکے اسی وڈیاں نال پیار کیتے کر جو ہائیں سائیاں دے ملازم۔ حسین کڈا کریم ہے، ایتھے بندے قوما پھڑ دینا ہے، پھلانا بندہ پڑا پلا پیا قوم دا قوم ہے، جی او کمزور قوم دا بندہ ہے تے پھر اونوں قتل کروا دے جنہاں نے تو منن والا ہے۔ میں قرآن دی عزت دی قسم ہے معصوم دی شان بیان کردا پیا، میرے مولا حسین کریم جڑے بھائی ساجد اور بھائی شناز کائنات دی عزت دی قسم ہے، جدوں بندہ حسین دی ذری دا بوسا لیندا ہے پاویں امیر تے گامے غریب ہے، حسین دے ڈاکومنٹ جو زوار ہے، زوار حسین ہے، زوار حسین دا کتنا مقام ہے۔ اگے میرا بھائی پڑھدا پیا ہے جنہاں نوں مولا گڈی نے تے انہاں نصیب کرے، اسی تے مطمئن ہیں جنہاں نوں مولا علی انہاں ولی اللہ دتا ہے۔ میں تے جدوں کربلا چوں آیا سید کڈ کے آپ کو وڈا نواب کسے نوں سمجھدا ہی نہیں، نواب کربلا دا زوار جو بن گیا ہے، تے مولا کول پھر بھی دعا منگے دی مولا زوار بنا۔ تے ایک میں منت کروں ہاں زواراں نوں، جیڑا زوار بن کے ہوندا ہے نا او مڑائلے بیت دے فضائل چھڑ دیندا ہے، پاکاں دے فضائل چھڑ دیندا، میری تعریف کیتی رکھو جتھے او بنتا ہے۔ میں بی بی دا زوار ہاں، میں پاکاں دا زوار ہاں، او تیری بھی شان ہے پر پاکاں دا بھی تے ذکر کی دی وچ کی قوم تے عذاب نہ بنی ہے۔ زوار دا بڑا مقام ہے، بڑی شان ہے۔ زوار جدو گھر نکلدا ہے قرآن تے ہاتھے چھویں لالے والے دا فرمان پڑھ رہے ہوں، جڑا انہوں پسینہ ہوندا ہے نا مرشد، اللہ اس تک فرشتہ بناؤندا ہے۔ جتنا چر زندہ رہندا ہے کربلا دا زوار اس دے گناہ معاف ہو جاندے نے، او فرشتے جڑے ان دی زندگی تھی اس میں جڑا پسینہ ہوندا، جڑے فرشتے نے جدو دنیا چھوڑدا ہے مولا دی بارگاہ جاندا ہے او فرشتے اس دے جنازے نال رلدے نے۔ اللہ جانے تعداد میں نہیں دس سکدا، پتہ نہیں کتنی تعداد ہے۔ دادا استاد مبلغ اعظم
اسماعیل اللہ مکھاؤں فرمانا شیو میرے جنازے نہ چوکھر لے کسی ملنگ پوچھیا کہ بلا گال کی ہو سکیا ذرا ٹور ٹار فرشتہ کے ہوئے گا بھی شیعہ دے کتنے جنازے جب ملے میرے لنگا بندہ کو پڑھ دا پہا مولوی پچھے مولا دا زاکر آ گیا گلن مقام میں تا پڑھ پڑھ کے مار جنا یا مولا باس ٹیم دے یا مولا باس ٹیم دے وہ میری تسبیح قبول ہوں دی یہ اور کسی دا رولا نہیں یہ سلدہ ہوں نا مولا باس بکت دے مولا باس ایک گرانہ ہی ہے جائے کسی نے خالی جامن نہیں دن وہ میرے لنگا مولوی پڑھ دا پہا اسی مولوی عوض باللہ تو شروع کرنے ہیں پچھو کہ ملانگ زاکر آیا اسے کہ کتنے بندے پڑھنا نے اسے کہ زاکر ہے تو پچھو دوئے عوض باللے عوض باللے ان موقع گئے نے پچھو امام دے زاکر ہی عوض باللہ میں کھڑی ہوں مولوی کو یہ ڈی بڈی ڈگری ہے ایڈا دلیر ہے میرے جی مسکین بندے نہ کھنے کوئی میرے والد صاحب شیعہ ہو کے 110 سال دے ہو کے علی ان ولی اللہ پڑھ کے کربلا دا خفن پا کے کھل گئے نے قبر اور ماتم کر کے گئے نے ہاتھ چھڑ کے گئے نے بھائی تسی بان کے پڑھو تے جڑا کو ساڈے تے رینج نہ ہو ساڈے امام نے فرمایا چھڑ کے پڑھو میں امام دا فرمان وکھا سکنا فروئے کافی چوت تے قرآن چوت پانچ آیتاں وکھا سکنا اللہ فرمایا انج نماز پڑھو جی میں جمے ہو تے جی میں مرنا نہیں ایک بندہ شیعہ ہے بلادری بھائی کے آٹھ کیتا تو شیعہ کیوں ہو گیا ہے وہ سکا نانے ری مرے نہ تھے نہ میں نے شیعہ کر انہوں نے کہا گال بڑی بڑی چھوڑ دا پہنے میں دو چار گلہ میں نے ہی کرام دے ہو بھائی ساجد بیٹھے میں چھوڑ دا پہ بس زائد چی میں چھوڑ دوں اے بس دو چار باتن میری جنہیں مذہب واسطے بڑی ہیں ضروری ہیں قرآن دی قسم ہے غریب ہونا کوئی ڈا جرم نہیں آل محمد تو دور ہونا جرم ہے اسی مائساں کراویے جنہیں بندے اڑے ہوئے نے لا تسی اس جڑے مذہب مبلغ نو لے جاؤ اسی شیعہ نہیں ہونا ماتم نہیں کرنا علی ان ولی اللہ نہیں پڑھنا تازیہ نہیں چاہنا کالے کپڑے نہیں پاؤنا اور تیرا قصور کوئی نہیں جدو اللہ ہی نہیں چاہتا انما یرید اللہ علیہ ذہبا انکم الرسل بیت ویتارکم تدھیرا اللہ فرمانگا ہے میں نہیں چاہتا کوئی پلیت پاکہ دے قریب جاوے جدو تو ہیں پلیت پھر تو پاکہ تو دور ہی رانا ہے نا ساڑھے تیرے کے اثر ہونا ہے عقیدے ٹھیک کر تیرا علم نبی تو افضل نہیں ہے اے پہلا بھی محمد ہے بات کر کے ممبر بھائی نو دے ماں میری بڑی سروس ہے 32 سال ہو گئے زہرا دے پتر دی وکالت کر دے میں نے کسے دا نہیں پتا سر تے قرآن ہے پاک مخدومہ اتھے گھر کر لوے ایو جا کام نہیں کیتا جدے تے یزید راضی ہوئے تے حسین راض ہو گانا نہیں سنے سادہ سگرٹ نہیں پیتی کوئی کچا پکا پیندا ہے وہ پیندے رہ گئے لیکن ساڈے بلائیوں گال نہ کتھو کلندر دا دھواں ہے بکواس کر رہے ہیں کلندر دھوئے نہیں پیندا کلندر علی علی کرتا کلندر اپنے دور دا مجتہد ہے کلندر امام دی اولاد ہے کلندر نے سازاری دسی ہے تو تا کلندر دا مقابلہ نہیں کر سکتا علی دا نبیوں دا مشکل کشا ہے امام علیہ السلام نے فرمایا ساڈا پہلا بھی محمد درمیان والا بھی محمد آخری میں محمد سارے محمد صحابی اگر اگر تسی سارے ہی محمد ہو تو پھر انج کرو تسی پھر علیحدہ علیحدہ نام کیوں رکھے علی نام کیوں محمد نام کیوں حسن نام کیوں حسین کیوں زین العابدین کیوں محمد باقر علیہ السلام کیوں جعفر صادق کیوں امام رضا کیوں امام موسیٰ کاظم کیوں محمد تقی علی نقی امام حسن کری حجر جدو تسی سارے محمد ہو میرے مولا فرمایا قرآن چاہ کے لیا قرآن نو کھول صحابی قرآن جدو چاہ کے لیا دا تے کھولیا آخری میری بات ہے 14 دی تیری کی جرت ہے 14 نو یا خدا جاندا ہے یا 14 خدا نو جان دے اے اللہ دے نور نے مذہب نے جائب نے صحابی نے میرے مولا فرمایا قرآن کھول صحابی نے قرآن کھولے حضور علیہ السلام دے پتر پنجویں لال باقر نے فرمایا 10 قرآن دیئے کتنی سورتہ نے صحابی اکدا مولا قرآن دیئے 114 سورتہ نے 6,666 آیتہ نے میرے مولا فرمایا سورتہ نے نہ لانے شروع کر اس نے فرمایا پہلی سورت نہ آئے سورہ فاتحہ سورہ بقرہ سورت نساء سورت مائدہ سورت طہ سورت یاسین سورت مزمل سورت بناس
تک جدو 114 انگلیاں نے میرے مولا فرمایا صحابی قرآن بند کرتے ہن من دس بھی کیے صحابی اکھدا مولا بکھر جاوے قرآن 114 سورتاں چوں دا ہے میرے مولا فرمایا سیمٹ جاوے تے قرآن بن جائے فرمایا ساڈے نانے نے اس واسطے فرمایا اولنا محمد واخرنا محمد واسطنا محمد وکلنا محمد اپنے دور وچ کوئی آوے محمد بندا ہے زارا بندا ہے حسن حسین بندا ہے جدو سیمٹ جاوے تے محمد مصطفیٰ ہی بندا ہے اللہم صلی اللہ محمد والا کل مجلس ہے علی جج تبیاں نے آلتے چار پانچ بندے پڑھن والے نے 12 بجے مجلس شروع ہونی ہے تے چار پانچ بندے مولا